میرے نبی جبریل نو گیا. بڑی توجہ رکھنی ہے. ایک دن میرے نبی جبریل نو گیا, ایک دن میرے نبی جبریل نو گیا کی تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا, تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا, ایک دن میرے نبی جبریل نو گیا. ہاتھ کھڑا کر رہے ہیں. تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا, ایک دن میرے نبی. حضور فرمانے لگے کہ میری اکھاں جی اکھاں دیکھیاں نی اکھاں, دس مینوں بھی اے آ کے کتے پیندیاں نے دسا, کتے پیندیاں نے دسا, اور پوچھنی نہ کوئی تیتھوں پوچھنی ہے, اور پوچھنی نہ کوئی تیتھوں پوچھنی ہے, تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا, ایک دن میرے نبی. سبحان اللہ, ذرا کہہ دیو سبحان اللہ, ذرا کہہ دیو. میرے چہرے دے وانگو کوئی دیکھے آئی چہرہ, نہ بولے تو مینوں دکھ ہوئے گا. میرے چہرے دے وانگو کوئی ویکھے آئی چہرہ, ایویں مازا گیا کھائیویں زلفاں دا سہرا, ایویں مازا گیا کھائیویں زلفاں دا سہرا, ایویں زلفاں دا سہرا. پیراں دا توں بوسائی لیا, کسے ہور دیوی پیراں دا توں بوسائی لیا. ہاتھ کھڑا کر رہے ہیں. تو تے تکیے خدائی ہے کوئی دس میرے جیا, ایک دن میرے نبی.